الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاة والسلام عليك يا رسول الله. نصیبا والیانو یار دے دیدار ہوندے نے. نصیبا نصیبا جدوں نظر کرم ہووے تے بیڑے پار ہوندے نے. حسین ابن علی دسیا لٹا کے گھر دا گھر سارا. رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے. نصیباں والیانو یار دے دیدار ہوندے نے. سواری کر لئی جسنوں ملن کا محمد دے. سواری کر لئی جسنوں ملن کا دے
محمد دے انہوں کہندے نے سرداری تے انج سردار ہوندے نے نصیباں گناہگارا غریباں لئی دنیں راتیں دعا کرنی انہوں کہندے نے غم خاری غم خار ہوندے نے نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے معزز و محترم حاضرین، سالانہ ختم شریف والدین مرحومین حسن ندیم صاحب انتظامیہ زیر سرپرستی ظفر اقبال یہ ظفر اقبال کون ہے جڑا سرپرستی کر رہے ہیں؟ اچھا ٹھیک بسم ٹھیک پیارے دوستوں اور پیارے عزیزوں، بڑا سونا عنوان ہے، بڑا خوبصورت موضوع ہے جدے اتے تساں محفل رکھی ہے۔ تھوڑا جا لیٹ ہو گئے ہیں تو رکے کوئی نہیں، راہ ٹرے ہی ہوئے ہیں، سفر تھوڑا زیادہ سی جتوانا پہ گیا، اللہ راہ پٹیا ہویا کبھی خراب، کچھ ایسے معاملات ہو جاندے، آئے ڈائریکٹ تواڈے کول، اللہ تمہیں اس دا اجر دے وے۔ تھوڑیاں جیاں چار گلاں کرنیاں نے، لمبی تقریر ہون کو نہیں ہوگی، ان دے وچ ساری گل مختصر کر کے سمجھا دیاں گے، تسی سمجھ لیں۔ دوستو عزیزو، پھلاں دا ایک من نہ کھان دا وقت ہوئے تے ارک من دا پی لئی دا، یعنی ایک مان پھل یہ نہیں ممکن کھانا، لیکن جو نہ دا عرق کاٹ لبیے تو بوتل بندہ ہے، بندہ پی لے، تو عرق کاٹ کے رکھنے ہیں توڑے، ٹھیک ہے نا؟ بس جلدی جلدی گل توڑی سمجھے چاہ جائے۔ پہلی آیت کہ بیٹے دا پیار کی ہوندہ ہے، دوسری آیت ابے دا مقام کی ہوندہ ہے، تیسری آیت کہ ماں دا کی مقام ہوندہ ہے، تے چوتھی آیت دی دا کی مقام ہوندہ ہے، تے اتگال ٹھیک ہے جناب؟ انہوں ذرا تو سا امتحان نال سمجھ لینا ہے، تے غور نال سمجھ لینا ہے۔ حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر آئے، 11 کوڑ آنے، ایک وچو گم ہویا سی جنہ دا نام سی حضرت یوسف علیہ السلام، تے 12ویں روندے آئے۔ ایدہ مطلب ہے پتر انہیں بھی ہون تے وچو ابے دا پیار ان دا نہیں پورا ہوندا جیڑا وچو گھٹیا ہوئے، باہمیں کوڑ 11 ہون۔ اسی بندے دلا ساتھ دینے آنا بھی مڑ پیچھے آجے 2 ہی جو خیر آئیے، بھائیہ پیچھے 11 آئے، لیکن 12ویں دا نال ہے کہ حضرت یعقوب علیہ السلام کی فرمان دے، بندے آندے نے بھائی سسی تے پنو تے ہیر تے رانجا تے سونی تے مئی وال دے بڑے پیار آئے ہو، جتنے پیو تے پتر دے پیار نے انہیں پیار دے رنگ ویکھے ہی
عزیزان من حضرت یعقوب علیہ السلام دا پتر گم ہویا ہے یا فرمانے نے یا اصفا علی یوسف ہائے میرا پتر یوسف آئے میرا بیٹا یوسف اللہ اکبر کبیرہ میاں صاحب فرمانے نے جدہ یار جدا ہو جاوے کیوں روے مڑ تھوڑا سب مرزاں دی مرض محمد تے جس دا نام وچھوڑا عزیزہ ندی وکار روندیاں روندیاں سالاں دے سال لنگ گئے اللہ دا قرآن فرماتا ہے وَمِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اپنے پتر نو روندیاں روندیاں پتر دی جدائی روندیاں روندیاں حضرت یعقوب دی آنکھاں چوں نور مک گیا جو ہے کہ نا عزیزان من اے پتر دا عشق جدے جباب روندے نے آدم چشتی فرماندے نے آزم عشق وچ رونا پیندا بھاویں وصل ہوئے بھاویں دوری حضرت یعقوب علیہ السلام نو خبر ملی ہے کہ توڑے والد صاحب دیاں نگاہاں وچ نور ہٹ گیا ہے وَبْيَضَّتْ عَيْنَاهُ اکھاں سفید ہو گئیاں نے حضرت یوسف علیہ السلام جان دے آئے عشق تا دارو کیے آپ تے نہ جا سکتے پر فرمایا میرا کرتا لے جاؤ یار نہ ہوئے تو یار دی شے ویکھیا وی سواد ہو یاراں دی نشانیاں بھی چاس دے لیا عزیزاں نے فرمایا اللہ دے نبی حضرت یوسف نے فرما دے اذهبوا بقمیصی هذا فألقوا على وجه أبي يأتي بصيرا حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں میری قمیض لے جاؤ میرے بابا جان دی آنکھاں تے لایا جے اللہ دے فضل نال آنکھاں دی روشنی تے نور واپس آ جائے آپ کو سمجھ آ رہی فرمایا اذهبوا بقمیصی ھذا فألقوه على وجه ابی یأتی بصیرا اے قمیص لے جاؤ تے میرے والد دی آنکھاں تے لایا جے یوسف علیہ السلام کنان یعقوب علیہ السلام کنان نے تے قمیض مصر ہی چوں نکلی گھوڑے سوار اتھو ہونا آتے دیاڑے تری لگنے ہیں انہا لمبی مسافت ہے عزیزہ نے حضرت یعقوب علیہ السلام اپنے پتران کول بہایا میری قمیض لے جاؤ تو یعقوب علیہ السلام پتران فرما دینے میری گل سنو جدو پتر قریب آئے یا فرما دینے انی لا اجد ریغ یوسف آج میں نے میرے پتر یوسف دی خوشبو آئی نہیں جناب آپ نے غور نہیں فرمایا قمیض ٹوریے میں سری تے خوشبو تھے پڑ گئی ہے انہوں عشق صد دینے جانے میں آپ فرما دینے انی لأجد ریغ یوسف لولا ان تفندون
पुत्र जे तुसी इंज ना आखो साडा पत यूसुफ दा आशिक है, अज मैनू मेरे पुत्र दी खुशबू आ रही है। अजकल बच्चे आंदे ने साडा अब्बा साडे नाल इन्ना प्यार नहीं करदा। कमलिया तू जानदा नहीं तेरा अब्बा कितना प्यार करदा। अल्लाह दे नेक बंदो, साडे बच्चे दी उम्र 5 साल होवे ना, तू आखे बाबा जी मैं माचिस लेनी या लाइटर लेना है, ते असीं नहीं लै देंगे। तवज्जो है। ते जदों 25 साल का जवान हो जाए तो आखे अब्बा जी गड्डी की चाबी दो, तो असीं आने हाल वो भाई ये गड्डी साडी 50 लाख दी है, वो साडी माचिस 50 रुपया दी है, वो नहीं दिती कि दे छड्डी, फर्क की। उस ले ना देना भी अब्बे दा प्यार आ, ते हुण देना भी अब्बे दा प्यार है। छोटा बच्चा है, इन्हू पता नहीं लाइटर का मिस यूज करेगा, माचिस का मिस यूज करेगा, ते अपना नुकसान ना करे। जे अब्बा कोई शय ना देवे तो प्यार तो ही नहीं देंदा, ते जे अल्लाह कोई शय ना देवे तो भी साडे प्यार तो ही नहीं देंदा। गल नहीं समझ आई मिठिया के ना? अल्लाह आप बरकत फरमाए। जेड़ा बंदा गल समझदा जाए उन्हीं सुनाने दी चास भी होंदी। ये अब्बे दा प्यार है। क्या फरमांदे ने, मैनूं अज मेरे यूसुफ दी खुशबू आई। पुत्र नाल इंज प्यार करो। मैं उन्हां बंदियां नूं आना जेड़े बंदे दूजियां कम्मां नूं बड़े टाइम देंदे, ताश ते टाइम देंदे ने, होर कम्मां ते टाइम देंदे ने, ओ भलिया अपने पुत्र ते अपने बच्चियां नूं भी वो टाइम क्वालिटी वाइज दे, ताकि उन्होंने तेरे प्यार की कमी महसूस ना हो। एक गल फकीर दी इत्थे याद कर लो, प्यार करो विगाड़ो ना। हुण सवाल पैदा होंदा जी अनपढ़ बंदे प्यार ते विगाड़ फर्क की? प्यार है कि हर वो जायज़ ख्वाहिश जिहड़ी वो करन ते तुसीं पूरी कर सकते हो, भी वो करो। हर वो गलत काम जिहड़ा वो करन उन्हां ते उन्हां टोको, उसले प्यार ना करो, उसले तुहाडी सख्ती उन्हां वास्ते प्यार है। जिथे सख्ती की जरूरत होवे उत्थे सख्ती करना प्यार है, ते जिथे नरमी की जरूरत होवे उत्थे नरमी करना प्यार है। हुण आखे अब्बा अज मेरा सूठा लाने ते दिल है, तू आखे चलो हो जाने लाडला है मेरा ला लवे, ते मार ना छड़ियो। गल नहीं समझ लगी कि ना लगी? लिहाजा अगर वो कोई जायज ख्वाहिश करन ते पूरी करो, नाजायज ख्वाहिश पूरी करना चाहते अगे दीवार बन के खड़े हो जाओ कि नहीं होने देना। पहले दिन खलो जा सुध मुड़ सौखा काम हो जा। बाप फरमांदे कि मैं तेनू ज़बा करना पुत्र नूं। और जेड़े पुत्र बैठे हो मेरी गल ध्यान नाल सुनो, है मेरी जान। बाबा की फरमा रहे ने कि मैं तेनू, ये हुण पुत्र सारे समझण बाबे नूं शरीयत की हक दिता है। फरमांदे ने मैं तेनू ज़बा करना है। अल्लाह अकबर। ना पूछे अब्बा जी क्यों ज़बा करना जी? अब्बा जी मेरा जुर्म की है, मैं ते बड़ा फर्मा बरदार हाँ। अब्बा जान सिर्फ है ना फरमाया मैं तेनू ज़बा करना है। अल्लाह अकबर कबीरा। पुत्र फरमांदे ने या अब्बा जी जिवें दिल कर जा दे उंज कर लो। मेरे को मुकदमा आया, बच्चा आंदा जी मेरा अब्बा आंदा फलानी जगह ते शादी कर, तो मेरा दिल कोई, मैं उन्हें ऐत सुने मैं क्या कुरान के आंदा भाई अब्बा सब्बा भी आखे ना तो हो जाओ, तू शादी करनी है कर ला। उंज मैं हौली जाए पीछे अब्बे ना आख्या तू भी पीना है, उसे आख्या नहीं शोर भी पीना है, तो मैं आख्या उनकी पसंद ही कर, तेनू अपने आस्ते पसंद करने की अथॉरिटी ते है, मुंडे आस्ते तू क्यों पसंद करना? नहीं समझ आई गल। मैं शादी मुंडे दी है तो पसंद अब्बा करता है। अब्बा 70 साल का उसले होर जे ना होर दौर आ होर मुंडिया का दौर जे ने, तू उन्हें पसंद कर। गल नहीं समझ आई है? तो भैया जी इस गल तो गोली खाते हैं तो क्यों खान देंगे? उन्होंने आखो जी दिल ही कर रहा दफाओ। गल नहीं समझ आई है? कोई कमला टब्बर जो है तो आंदा मैं गोली लूँ, तो ना गोली कोई ना ले, तू जो लेना है वही ले। समझ आई? कोई ना जाने
منڈے کیسے ساڈے بادشاہ نے وہ بھی کوئی مرد جڑا بیبیاں پیچھے گولیاں کھائے مرد وہ ہے جڑا لنگ جائے تو بیبیاں ہاتھ کٹ لین پر وہ ویکھے نہ نہیں سمجھ آئی میری گل دی اپنے ہو کہ نہ اپنے حضرت یوسف لنگے آئے تو بیبیاں ویکھ کے اپنے ہاتھ کٹ لے آئے تو نہ کوئی نہ ویکھیا مرد ہی نو آندے نے مردانگی دا ہن بندیاں کی رہ گئی گل مردانگی ہن کوئی نہیں مرد ہن مرد بندے تھوڑے نے بندے ہیں میل فیمیل دے فرق دے اعتبار نہ مردانگی اور شاید پیر سید مہر علی شاہ صاحب ملتان شریف گئے ایک اوتھے نا مائی مجذوب سی وہ سر تے کپڑا کوئی نہیں لیں وہ بندیاں نہ آکھے میں کپڑا دیو میں سر ڈانپنا وہ نہ آکھے آگے آج تے تو نہیں آکھے میں سر ڈانپنا ہے پردہ کرنا ہے آج کی ہوئی تو اسے کہا مردہ تو کری دے مرد آج ہی آیا ہے تو میں کروں گل نہیں سمجھ آئیے کوئی مرد مہور ہوندے نے بھائی صاحب تسی کی سمجھ دیو ضروری نہیں بجی داڑھی مچھا لے آنو مرد ہوندہ ہے کہیں میں ویکھیں داڑھی مچھا آلے بھی زنانیاں آلے ہوتے ہیں انہوں نے طریقے ہوتے ہیں پیارے سنگیو پیارے عزیزو تو ابا جان فرما دینے بیٹا میں خواب ویکھے تینوں ذبح کرنا ہے پتر فرما دینے یا ابتی فعل ما تو عمر ستجدنی ارشاد اللہ من الصابرین پتر فرما دینے بابا جی میں اللہ حکم دیتے یونج کر لے میں اللہ دی رضا تے بھی راضیاں ابا جان دی رضا تے بھی راضیاں اللہ میں اقبال رحمت اللہ علیہ فرما دینے یہ فیضان نظر تھا کہ مکتب کی کرامت تھی سکھائے کسی نے اسماعیل کو آداب فرزندی بیلیو یاد رکھو سکول دی کسے میتھ فزکس کیمسٹری تے بایو ایچ نہیں لکھا ہے کہ ابے دا کی رتبہ ہے ایک قرآن ہے اور فقیر دا جملہ یاد کر لو متے کو سمجھے اقبال ساڈا قومی شاعر ہے اقبال صاحب پڑھے انگریزاں کوڑوں نے پر مڈ انہاں دا بنیا مولوی سید میر حسن نے خود اقبال فرماندے نے اگر میں مولوی سید میر حسن دا شاگرد نہ ہوندا انہاں دی صحبت وچ نہ بیٹھدا تو اقبال نہ ہوندا اس واسطے اپنے بچیاں سکول پڑھاؤ پر نال کسے عالم دین دا شاگرد پاؤ جڑا قرآن پڑھا کے دسے با تیرے ابے دا رتبہ ہے توجہ ہے علماء ربانی کو اپنے بچیاں بٹھاؤ تاکہ تواڈے بچے قرآن سیکھن اور اگر تواڈے بچیاں قرآن دی سمجھ نہ آئی تو انہاں تواڈے رتبے دا پتہ ہی نہیں لگے اسی کدے کمڑے آں بھئی اے سیار تے کرینے آں کہ کیمسٹری پڑھاؤ بایو پڑھاؤ انہوں زمین دا کیڑیاں دا آسمان دا پتہ لگے وہ کتاب کیوں نے پڑھے دا کہ انہوں ابے دا پتہ لگے نہیں سمجھ آئی گا میں انہوں پتہ لگے ابا دا کی رتبہ شریعت جبے دا کی مقام ہے حضور نے فرمایا انت و مالو کالے ابی کا ابے نو انہا حق کے وہ ویچنا چاہے پتر نو تے ویچ لے توجہ ہے کہ نا ابا ویچنا چاہے بہورا میں اتھے تیرے کسے جاٹھ دا سیری رلا کے 2 لاکھ روپیہ لینا ہے تو پتر کوڑے حق کے وہ آکھے ابا جی جا دیکھ میں لے آجی سے آزاد ہویا میں آجا مگر کیا کیجئے بھائی آج کل او بچے ہی نہیں رہے ہوئے سکول نے ٹیلی ویژن نے بچیاں دے اندر حوصلہ پیدا کیتا ہے اب بے ناکڑ لئی دا جیڑا پتر ابے اگے آکڑے او کوئی گھنڈا ہے پڑے ہوں میں نہیں مندہ تربیت یافتہ
پتر ہوئے جڑا اپنے ابے دا فرما بردار ہوئے، فرما بردار اولاد دیتا دنیا دے اور سوکھ کوئی نہیں۔ حضور سلطان باؤ فرماندے نے علم پڑھیا پر ادب نہ سکھیا، تے کی لینا علم نو پڑھ کے چلے کٹے پر کچھ نہیں کھٹیا، تے کی لینا چلیاں وچ وڑ کے ہو جاگ بنا دودھ جمدے نہیں باہو، تے بھاوے لال ہون کاڑے کڑ کے کہ میں ذبح کرنا ہے، حضرت اسماعیل کہتے ہیں بابا جی میں تواڈی مرضی ہے۔ حضرت اسماعیل نو لے کے حضرت ابراہیم جتھے مکے وچ قربانی ہوندی اوتھے آئے۔ اللہ دا قرآن فرماتا ہے فلما اسلما وتلعه للجبین، متھے بھار لٹا کے چھری توڑ تے رکھیے۔ حضرت اسماعیل کہتے نے بابا ذرا رکیا جی۔ فرمایا بیٹا کی گل ہے؟ فرمایا بابا میرے ہاتھ تے پیر بن لو، تسی چھری پھیرو میں تڑپاں، ہاتھ یا پیر ڈاڈا لگا بے ادبی نہ ہو جائے۔ آپ نو سمجھ آ رہی ہے نا جناب؟ عزیزاں نے من انج منیے تے باپ ہوندا ہے، انج باپ دا رتبہ مننا چاہیے۔ جیڑا شرح شریف نے لکھیا ہے نا، وہ یہ لکھیا ہے جیڑا پتر ابے دیاں اکھاں ملائے بے ادب ہے۔ میری گل نہیں سمجھ آئیے؟ اپنے ابے دی آواز تے اونچی آواز کرے بے ادب ہے۔ ابا گل پیا کردا ہوئے تے وچوں کٹنا بے ادبی ہے۔ نہیں سمجھ آئی کیوں دی پئی ہے؟ والد پیا گل کردا ہوئے تے وچوں کٹنا بے ادبی ہے۔ والد دی کیتی ہوئی گل نو کٹنا بے ادبی ہے۔ چنگے پتر دی نشانی ہے ابا کسے نال کوئی گل کر کے مر جائے تے پیچھوں بھی نہ بدلنا کھن ابا کر کے کھلوتے ہیں۔ پتر گلاں دی سمجھ لگدی پئی جائے جو کوئی نہیں۔ اللہ تو ان برکتاں عطا فرمائے۔ ابا بڑی وڈی شے ہے، بندیاں تعارف نہیں کرایا۔ ابے دی اجازت تو بغیر ابے دی نشست تے نہیں بانا چاہیے۔ جتھے ابا باندھا ہوئے اتھے نہ بیٹھو، ابے دے برابر نہ بیٹھو، ابا اجازت دے تے بیٹھو۔ کاش میری قوم نو سمجھ آ جائے کہ باپ کی شے ہوندی۔ اڈھڑے پیون گھرائیں چ باہر نہ کڈیا کرو، اپنے والدین دی خدمت کریا کرو، جیوندیاں نال محبت کریا کرو، فوت ہو جان تے انہاں واسطے دعا منگیا بھی کرو تے منگوایا بھی کرو، صدقے دا اہتمام کیتا کرو، خیرات دا اہتمام کیتا کرو۔ آپ ایک ساتھی نہ عالم نے، نہ پیر نے، نہ میانے مولوی نے، تے انہاں نوں اللہ نے اتنا عقل دیتا ہویا ہے کہ اپنے ابے ماں پیو فوت ہو جان تے انہاں واسطے دعا کروائی گئی۔ اتنا بڑا اجتماع کیتی بیٹھے اپنے ماں باپ واسطے دعا ہو جائے۔ حضرت ایتے باپ ہے نا، ماں دا مقام ہے وے کہ میرے نبی نے ایک صحابی پوچھیا یا رسول اللہ میں جہاد تے جانا چاہنا میں اجازت تے حضور نے فرمایا ماں باپ زندہ نے، حضور زندہ بھی نے تو بڑھڑے بھی نے، فرمایا انہاں دی خدمت کر اے جہاد ہے۔ اپنے ماں باپ دی حضور سب تو زیادہ دنیا میرے پیار دا حقدار کون؟ تے رسول اللہ نے فرمایا تیری ماں۔ فرمایا سمہ من، موڑ کون؟ انہوں نے کہا موڑ تیری ماں۔ اس آخیا سمہ من، ترائے باری پوچھیا موڑ کون ہے؟ تے سرکار ترائے باری فرمایا تیری ماں، تے صحابی چوتھی باری تھا موڑ پوچھا بہت تو بعد کون ہے؟ تے فرمایا موڑ تیرا باپ تیرے پیار دا حقدار ہے۔ اتراؤ اپنی ماں نال محبت تے عشق کریا کدی ماں نو جھڑکیا نہ کرو۔ میں رب دی دنیا جو ویکھیا ہے
جنوں ماں دیاں دعاواں لگیاں نے رب دا بیڑا تار چھڑیا ہے موسیٰ علیہ السلام نے دعا کی تھی یا اللہ جنت وچ میرے نال بندے کیڑے ہونے تو انہوں نے فرمایا فلانے بازار والا جڑا کسائی گوشت بیچدا ہے اس جنت وچ تیرے گوانڈ رہنا آپ وہ بندہ ویکھن ٹر گئے با کسائی ہو گئے اس میرے نال کیویں رہنا وہ کردہ کی آپ جدو گئے جو گوشت پہ بیچے آپ کھلو کے ویندے رہے اس گوشت بیچ کے تھوڑا جا گوشت رکھ لیا تے آپ فرماندے نے بھئی پرانے آج میں بھی تیرے نال رہنا ہے وہ سیانے کوئی نہ سمجھا بزرگ نے اسا کہ جی آ جاؤ سرکار نو نال لے گیا اس جا کے کھانا پکایا پکا کے جو کھانا ایک کمرے چ لے گیا تے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے بھئی اس کمرے چ کون ہی جن پہ روٹی میرے تو بھی پینا دیندا ہے وہ گئے تے آپ اس روٹی دی برکی اٹھائی تے اپنے منہ وچ اس منڈے پا لئی جوان اس روٹی منہ وچ چبائی گوشت تے روٹی چبا کے تے اس مڑ کڈی تے اس ایک نا بسترے دے اوتے کمزور جی مائی جی دے منہ وچ دند کوئی نہ اس چبائی ہوئی برکی دے منہ وچ پائی بہن دے کولو چبائی جو نہیں جاندی اس مائی کھادا اس کوئی گل کیتی مائی جی دی دے پتر نو سمجھ آئی اور کسی نہ آئی وہ پتر ہوندا ہسیا حضرت موسیٰ فرماندے نے بھئی کون ہے تے کی آندی آتے ہسیا کیوں اسا کہ حضرت صاحب میری ماں ہے میں ہر روز دی خدمت کرنا وا جدو میں اپنی ماں دی نوکری دینا میری ماں میں نو دعا دے دیئے اللہ سونیا میرے پتر نو اپنے نبی موسیٰ دے نال جنت ایتھاں دے وی یا فرماندے مڑ تو ہسیا کیوں ہے عرض کر دے سونیا میں ہسیا اس تو کتھے میں تے کتھے اللہ دا نبی جنت مل بھی جاسی فرما دے نال کیویں ملے جن موسیٰ پاک دے نال کیویں ملے گی مڑ ماں ہوئی دعا دے دیئے میرا ہاتھ چھڑنا وا آپ فرما دے نے جنیا مبارک ہوئی تیری ماں دیا دعاواں لگ گئیاں نے تو جنت ساڑے نال ہونا ہے دعا لویا کرو کدی مائیاں کولو بد دعا نہ لویا کرو کیونکہ تجربہ ہویا ہے تار دے دیاں نے دعا ماں مل کے پیار نہ رکھو تار دے دیاں نے دعا ماں دیا عظمتاں کی سناوا ماں دیا عظمتاں کی سناوا ماں دیا تار دے دیا نے اللہ پاک دی بارگاہ میں سارے بھائی مل کے دعا کرنے ایک بار علم شریف ترہ باری کل شریف پڑھو پھر دعا پڑھو الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين وعلى آله وصحبه اجمعين یا مولا کریم اس کلام دا ختم دا ثواب اپنی بارگاہ قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آدھے حضور پیش کرنے قبول فرما حضور دے عزیز و قارب حضور دے صحابہ اہل بیت نواسہ رسول شہدائے کربلا شہدائے بدر و حنین بعد ہوئے ساتھی جنہ محفل کرائیے انہ دے گھارج کاروبار برکت دیتے انہ دے فوت شدہ والدین و جنت عطا فرما یا اللہ جتنے بھائی آئے نے سب نے جو پڑھیا دا ثواب اس محفل دا کھانے دا ختم دا ثواب والد والدان و بخشنے قبول فرما اے جو ساتھی محفل کرا رہے ہیں انہ دے والدین و اسالس اس تو بعد ساڑھے سارے دے ماں باپ دی بخش حضور دی ساری امت دی بخش فرما یا اللہ اس محفل پاک کو قبول فرما لو بھی تسی اتنے بیٹھ کے لنگر لے لو تو جنہ ملنا ہوئے وہ اتوار نو آکے ملیا کر